اساں بھرپور طریقے نال گزار چکے ہیں۔ اہل ایمان واسطے یہ اندر بہت سارے اسباب نے اس ماہ مبارک نے ایک بہت بڑا اور بڑا اہم اہل ایمان نو سبق دیتا ہے۔ اور وہ سبق بھی بڑا اہم ہے۔ رمضان المبارک دا مہینہ جتھے بڑی رحمت والا برکت والا عزت والا وقار والا اوتھے یہ ماہ مبارک صبر دا مہینہ صبح تو لے کے شام تک کھان تو پین تو انسان رک جاندہ ہے۔ جاندے ہو لمبے دن اندر دوپہر ویلے تکے نہ پانی پینوں دل کردہ ہے، پیاس لگ دی ہے، بھوک لگ دی ہے تے کھانا کھانوں دل کردہ ہے۔ لیکن صبر ایسی شے ہے جنہیں سانوں روکے ہے کہ رمضان دے دن اندر روزے دی حالت اندر کھانا بھی نہیں تے پینا بھی نہیں۔ صبر اتنی عظیم دولت اور نعمت ہے جو اللہ ذوالجلال نے اہل ایمان کو عطا فرمائی ہے۔ اگر کوئی مومن صبر کر جائے تو اللہ ذوالجلال والاکرام نے اس صبر دا بدلہ کی رکھے ہے۔ صبر دا بدلہ کی ہے۔ میں انشاءاللہ الرحمن آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر کوشش کروں گا کہ اس حوالے نال اپنی گزارشات اور معروضات تواڈی خدمت دے اندر پیش کر سکاں کہ صبر دا بدلہ اللہ دے ہاں کیے۔ رب العالمین نے اہل ایمان نو مخاطب فرمایا، ایک بات ذہن نشین فرما لو، اسی بڑے خوش بخت اور بڑے خوش نصیب ہیں۔ اللہ نے یہودیاں نو یا اہل الکتاب کہہ کے بلایا، عیسائیاں نو یا اہل الکتاب کہہ کے بلایا، سانو اہل کتاب کہہ کے نہیں بلایا، بلکہ اس انداز نال اللہ نے مخاطب فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنو، اے سارے جن ایمان دا دعویٰ کرنے والے نے نا، اللہ نے سانو اہل کتاب حالا قرآن نبی علیہ السلام تے رب العالمین نے نازل فرمایا، اور وہ ایسی عظیم کتاب ہے، ایسی بہترین کتاب ہے کہ تورات، انجیل، زبور، صحیفے، کسے کتاب نو اللہ نے وہ شان تے شرف عطا نہیں فرمایا جو اللہ ذوالجلال نے قرآن پاک نو عطا فرمایا۔ اس کے باوجود رب العالمین نے اہل کتاب کہہ کے نہیں بلایا، بلکہ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو، ایمان دا دعویٰ کرنے والوں اپنے آپ مومن
اللہ ذوالجلال دی وحدانیت دا اقرار کرنے والوں، او دے پاک پیغمبر علیہ السلام دی رسالت دا دم بھرنے والوں، آمینہ دے لال دی نبوت و ختم نبوت دے دعوے داروں، فرمایا یا ایوہ الذین آمنو، کہ رب العالمین نے اہل ایمانوں رمضان المبارک دے مہینے دیا بشارتوں سنائیاں، کہ اللہ ذوالجلال نے اہل ایمانوں آپس دے اندر ایک دوسرے کولوں جو غلطیاں کمیاں کوتاہیاں ہو جاندیاں نے اللہ ذوالجلال نے بدلہ لین دین دا آرڈر فرمایا، اور کہ اللہ ذوالجلال نے اہل ایمانوں مخاطب فرما کہ اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ۔ اللہ نے اہل ایمان نو مخاطب فرمایا، ایمان والیو اذا نودی للصلاۃ، جدوں تانوں بلایا جائے نماز جمعہ واسطے بلایا جائے، اذان ہو جائے تے تانوں نماز پنجگانہ واسطے بلایا جائے، اے میرے مالک کی کرنا آرڈر کیے، فرمایا فاسعوا الی ذکر اللہ، کاروبار چھڑ دیو، لین دین چھڑ دیو، اپنیاں تجارتاں چھڑ دیو، فاسعوا الی ذکر اللہ۔ اور ایتھے رب العالمین نے اہل ایمان کو مخاطب فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنوا استعینوا، گال بار بار میری زبان تے آئے گے، ذہن دے اندر بیٹھا لو، سونےوں صبر دا بدلہ کی ملے گا، اللہ ذوالجلال دے ہاں صبر دا بدلہ کیے، اللہ کسے دا حق نہیں دے رکھ دے، راجو والو دے اردہ گرد تو آن والے ہو ساتھیو، میں ہوں تسی ہو، وہ انسان جو ہوئے ساڑھے کولو ایک دوسرے دا حق رکھیا جا سکتا ہے، میرا رب کسے دا حق رکھ دے، رب نہیں کسے دا حق رکھ دے، اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ ذوالجلال فرماندے نے دو چیزاں ذہن رکھ لو، دو سبق اپنے پلے بن کے لا جاؤ، پہلی گل ایوے ایمان والیو مدد جدوں منگنی ہے اودوں کدے کولوں، مدد کدے کولوں، ہر اوکھے ویلے سوکھے ویلے، دکھ اندر سکھ اندر، بیماری اندر، مجبوریاں اندر، پریشانیاں اندر، اور جدوں مدد منگنی ہے کائنات رب کولوں منگنی ہے، دو سبق رب نے اس آیہ مبارکہ دیتے نے، فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، پہلا عقیدے دی بات نوٹ فرما لو، فرمایا مدد جدوں منگنی ہے اللہ ذوالجلال کولوں، لیکن کیڑیاں چیزاں نال او دا طریقہ کیے، فرمایا بالصبر والصلاۃ، دو چیزاں دے ذریعے اللہ کولوں مدد منگو، ایک صبر تے ایک نماز، کائنات دے اندر کوئی ایسا انسان نہیں وہ بڑا لین لاڑ ہوئے، بڑا سرمایہ دار
پیسے والا ہوئے بڑیاں دولتاں والا ہوئے اودے اگے پیچھے نوکر اودے چار چوفیرے خادم اودے گردہ گرد ملازم کوئی جن بلکہ میں دے کہاں گا کہ جنہ وڈا سرمایہ دار ہے انہا بہتا پریشان ہے جنہ بہتے پیسے والا ہے انہا زیادہ پریشان ہے لیکن ایک گل ذہن دے اندر بیٹھا لو اسی سمجھ بیٹھے ہیں کہ پریشانیاں دا حل کی حل ہے کوئی آندہ جناب شراب پی لو ذہن کو سکون مل جائے گا کوئی آندہ جناب ہیروئن دا سوٹا ڈالو چلو نجات مل جائے گی پریشانیاں تو کوئی آندہ جناب کوئی طریقہ اختیار کر لو پریشانیاں تو نجات مل جائے گی اللہ تسی ارشاد فرماؤ اینا آزمائشاں تے دکھاں تے پریشانیاں تے مصیبتاں تو نجات کی میں ملے گی اور دلانو چین تے سکون تے دلانو قرار کی میں ملے گا اللہ ذوالجلال فرماندے نے شراباں پیتے ہیں سکون نہیں ملدا جوا کھیلے ہیں سکون نہیں ملدا ہیروئن پیتے ہیں سکون نہیں ملدا اللہ کی میں ملے گا اللہ فرماندے نے اللہ بذکر اللہ تطمئن القلوب دلانو سکون تے قرار ملے گا تے اللہ دے ذکر نال ملے گا اللہ دے قرآن نال ملے گا جنہ بہتا سرمایہ دا تسی ویکھ لو غریب آدمی نے ایڈی پریشانی کوئی نہیں سرانے باندھ دیتی آرام کر رہا نیند آگی سو گیا جنہ بہتا سرمایہ انہی زیادہ پریشانی گولیاں نیندیاں گولیاں کھا کے سوندہ تے نیند نہیں ہوگی ذکر میں اللہ دے قرآن وچ رحمت بھی ہے برکت بھی ہے اللہ ذوالجلال فرماندے نے استعینوا بالصبر والصلاۃ اللہ کولو مدد منگو صبر نال تے نماز نال پریشانی آ جائے تے مصیبتاں تے صبر کرو آزمائش آ جائے او دے تے اللہ دی رضا دی خاطر صبر کرو اور میں پیارے پیغمبر علیہ السلام دا ایک فرمانے گرامی پڑھیا آپ فرماندے نے رب العالمین نے فرمایا حدیث قدسی کائنات امام علیہ السلام فرماندے نے خود رب العالمین نے فرمایا میں جس بندے نو آزمائش اندر مبتلا کرا جسمانی آزمائش اندر یعنی تکلیف آ گئی ہے بیماری آ گئی ہے میں اپنے بندے نو بیماری دے اندر مبتلا کر دیتا ہے یا میں اپنے بندے نو اولاد دے دکھ تے پریشانیاں تے مبتلا کر دیتا ہے یا میں اپنے بندے نو کاروباری پریشانیاں تے دکھ تے مبتلا کر دیتا ہے اللہ ذوالجلال فرماندے نے قیامت دے دن ترازو لا کے او دے عمل تول دیا مینو اونجی شرم سبحان اللہ دکھ آیا آزمائش آئیے پریشانی آئیے انہیں محض اللہ دی رضا واسطے صبر کیتا اللہ دا گلہ نہیں کیتا میرے رب دا شکوہ نہیں کیتا لوکاں دے سامنے بے کے شکایتاں نہیں کیتیاں مارے گئے لٹے گئے پلے ہی کچھ نہیں رہ گیا لوکاں دے سامنے شکوہ رب دا نہ کرے اپنے مالک دی رضا تے راضی رہ مالک دی رضا تے صابر تے شاکر رہ اللہ فرماندے نے صحیح معنی جو صبر کر کے دکھایا قیامت دے دن مینوں شرم آندی ہے میں ترازو لگا کے ایدا عمال نامہ چیک کرا کی معنی بنے گا جڑا اللہ دی رضا تے راضی رہے گا اللہ انہوں بغیر حسابوں جنت دا حقدار بنا دے گا دعا کرو اللہ سانو سارے آنو بغیر حسابوں جنت دا داخلہ نصیب فرما دے اللہ اسی بڑے گناہگار بڑے خطاکار یہ بڑے سیاکار تینو تیری رحیمی دے کریمی دا واسطہ ہی اپنی رحمت نہ سانو سارے آنو اپنے جنت دا صحیح معنی حقدار بنا او دی رضا دی خاطر صبر کریے پہلے
دعائیں کریا کرو اللہ کسی ازمائش مبتلا نہ کرے رب کسی امتحان تے کسی پریشانی مبتلا نہ کرے اب خدا نہ خواستہ اگر کوئی امتحان تے پریشانی آ جائے تے رب العالمین کو لو دعا کریا کر اللہ ان ازمائشاں تے دکھاں تے صبر کرن دی توفیق عطا فرما دے فرمانے قرآن دے قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ امتحان اللہ اپنے پیارے اندر لیندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ فرما رہے نے اسی امتحان کرنے اپنے پیارے اندر اپنے بندیاں دا امتحان کرنے اللہ کا دینا فرمایا من الخوف کدی دشمن دا ڈر پا کے آزمانے والجوع کدی انہاں نو بھکھیاں رکھ کے آزمانے ونقص من الاموال والانفس والثمرات کدی اسی انہاں دے مالا چ گھاٹا پا کے آزمانے کدی نفع دے کے آزمانے کدی انہاں نو اولاداں دے کے آزمانے کدی انہاں کولوں اولاداں کھو کے آزمانے کدی کاروبار وچ گھاٹا پا کے آزمانے کدی کاروبار وچ ترقی تے منافع دے کے آزمانے اور لوگوں میرے بندیاں دی پہچان کیے میں اولاد دیاں تے تد بھی میری رضا تے راضی میں نہ دیاں تے تد بھی میری رضا تے راضی میں دے کے کھولاواں تے تد بھی میری رضا تے راضی رزق دیواں تے تد بھی میری رضا تے راضی تھوڑا دیواں تے تد بھی میرا شکر کردہ بہتا دیواں تے تد بھی میرا شکر کردہ کاروبار چ گھاٹا پا دیاں تے تد بھی میرا شکر کردہ میں کاروبار چ منافع دے دیاں تے تد بھی میرا شکر کردہ اور اے جڑے بندے نا ہر حال چ میرے تے راضی رہن والے وَبَشِّرِ الصَّابِرِينَ اینا خوش نصیبانو اللہ جنت دیاں بشارتاں عطا فرما رہے اور رب اپنے پیاریاں دا امتحان کرتے نے امتحان ہوندا ہی رب دے پیاریاں دا نبی علیہ السلام نے فرمایا سب تو زیادہ انبیاء دا امتحان ہویا کڑا امتحان انبیاء علیہ السلام نو آزمایا گیا پھر نبیاں دے بعد جنہ ایمان کمزور ہے اونی تکلیف تھوڑی ہے جنہ ایمان مضبوط ہے اونا امتحان بڑھتا گیا ہے اور ایک صاحب دل نے بڑی پیاری گل کی ہے اندر دنیا اندر تنگی دے دنیا اندر تنگی دے تے خاص پیارے یاران کافر ظالم فاسق فاجر تے لٹ دینی موج بہاران حضرت آدم کٹ بہشتوں ایک چھوٹا امتحان تے نہیں نا حضرت آدم کٹ بہشتوں تے کنے سال روایا تے ویکھو حضرت نو نبی نے کنا دکھ اٹھایا چیر دیتا زکریا تائیں چیر دیتا زکریا تائیں تے سارو تے رکھ آری
مصیبت باری کسرا کیسر رب دے دشمن ایک پاسے ہونے کسرا کیسر رب دے دشمن تے عیش کرن من باندے میرے آقا فاقیاں کولو پتھر پیٹ بنان دے سلام دے حجرہ پاک کے اندر سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ تشریف لے گیا عجیب منظر میرے پاک پیغمبر علیہ السلام دے حجرہ پاک دا اور حجرہ اس نبی دا اشارہ کرے کہ رب احد پہاڑ نو سونے دا بنا دے اشارہ کرے اللہ وادی پتہا نو سونے دا بنا دے پر نبی پاک دعا کی کرتے نے اللہم آئینی مسکینا اللہ مال دولت پرواہی نہیں فکر ہی نہیں اللہم آئینی مسکینا وَأَمِتْنِي مِسْكِينًا وَاحْشُرْ لِي فِي زُمْرَةِ الْمَسَاكِينِ اللہ زندہ رکھے تے مسکین بنا کے رکھیں اپنے کول بلائیں تے مسکین بنا کے بلائیں تے سونیاں قیامت نو اٹھائیں تے مسکیناں دی صف وچوں اٹھا لیں دنیا دے مال دی غرض ہی نہیں پرواہ ہی نہیں میرے بھائی میرے برادر آج ذرا غور فرمانا اللہ ذوالجلال والی کرام دے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی تو اللہ دی رضا دی خاطر صبر کر لیکن صبر ہے کہ یہ کرنا کدو ہے ایک دن نبی علیہ السلام تشریف لے آ رہے نے ویکھیا ایک بی بی قبر دے لاگے بیٹھی تے بے صبری دا مظاہرہ کر دیئے پہ رو رہی ہے نبی علیہ السلام فرماندے نے بی بی اللہ دی رضا دی خاطر صبر کر تے جواب پتا کی ہونا کہنے لگی تیرا کوئی مرے تے میں ویکھا توں کہ میں صبر کرنا ایدے کلیجے نو ہاتھ پیر دے پتا لگ جانا میں ویکھا تیرا کوئی مرے تے توں کہ میں صبر کرنا نبی علیہ السلام سمجھ گیا کہ شدت غم میں جدی وجہ تو بی بی پریشان آپ خاموشی نہ تشریف لے گیا کول کوئی ویندہ سندہ سی پیا کول آیا بی بی دے کہنے لگا بی بی پہچانے یا گلہ کدے نہ کرن نہیں ہے کہنے لگی نہیں پہچان سکی کہنے لگا کملیے ایتے محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک دے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیا بارشہ نازل فرمانا کہنے لگی میں پہچان نہیں سکے کہنے لگے کملیے ہوتے پیارے پیغمبر دی ذات گرامی ہے جلدی نال اپنی جگہ تو اٹھے کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے تارے دولت دے حاضریاں دیں دیئے عرض کر دیئے محبوب سونے ہو میں پہلی گل دے ایوے معذرت خواہاں میں پہچان نہیں سکے کہ سخت جملے زبان تو ادا کر بیٹھیاں اللہ دے پیارے نبی جی میں وعدہ کرنیاں آج دے بعد میں اللہ دی رضا دی خاطر صبر کرانگے مسئلے دا جو پتہ نہیں سے کائنات امام علیہ السلام فرماندے نے بی بی رو تو کہتے سارے صبر کر لیں دے نے رو تو کنہ گجر
بندہ جان والے ہوں کنی کو دیر کوئی رو سکتا، کوئی 4 دن، کوئی 10 دن، کوئی مہینہ، کوئی 2 4 کوئی 6 مہینے جان والے ہوں انہاں دی جدائی اندر کنہ کو رویا جا سکتا، بالآخر رو تو کے دے بندے نو صبر کر نہیں پہندا۔ آپ فرماندے نے الصبر عند صدمۃ الاولی، صبر انہوں آندے نے سٹ لگے کلیجہ دکھے تے پھر بندہ اللہ دی رضا دی خاطر صبر کرے۔ اور اے اللہ دے پیارے نبی دی اگر اس پریشانی دے اس تکلیف دے صدمے دے موقع دے اگر صبر کرانگے دے لبے گا کہ آپ فرماندے نے رب نے فرمایا میرے گول صبر دے بدلے سوائے جنت دے اور شے کوئی نہیں، میرے گول صبر دے بدلے سوائے جنت دے اور شے کوئی نہیں۔ سونے صبر دے بدلے ملنا کیے غور فرمایا دے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے کسے بندے دا بچہ فوت ہو جائے تے اے بندہ اللہ دی رضا دی خاطر صبر کر دائے بیا واہ ویلا نہیں کردا، اپنا گریبان چاک نہیں کردا، اپنا چہرہ نہیں پیٹدا، اپنا سر دے وال نہیں کھوندا، محض اللہ دی رضا دی خاطر صبر کردا۔ ان ملائکہ رب العالمین دے ہاں پہنچے کہ اللہ ذوالجلال باوجود پتا ہوندے اپنے ملائکہ کو سوال کر دینے فرشتے ہو جی رب جی کی آڈرے فرمایا میرے بندے دے اکھاں دا نور کھو کے لے آئے ہو، میرے بندے دے دل دا قرار او دا بچہ او دی روح قبض کر کے لے آئے ہو، جی مالک لے آئے ہیں۔ اچھا دسو میرا بندہ کی کردہ سی واہ بیلا کردہ سی روندہ پیٹدہ سی گریبان چاک کردہ سی، جی نہیں مالک او تے نکرے بیٹھا تے اکھاں تے کنٹرول نہیں، اکھاں ڈول دیاں نے پہیاں، اکھاں جو آنسو بہ رہنے تے زبان تو بس ایک کوئی وظیفہ پڑھی جاندہ ہے انہا للہ انہا للہ، کوئی رولا نہیں، کوئی شور نہیں، کوئی حال دہائی نہیں، اللہ تے بیٹھا تیری رضا تے اندہ انہا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اللہ تے انہا للہ دے وظیفے پڑھی جاندہ ہے، انہا للہ دی تسبیحاں پڑھی جاندہ ہے۔ اللہ ذوالجلال فرمان دینے ملائکہ پھر انج کرو، حدیث دے الفاظ ابنو لعبدی بیتن فی الجنہ، جنہیں انی پیاری شے میرے حوالے کر دیتی ہے، اپنے جگر دا ٹکڑا دے اپنا بیٹا میرے حوالے کر دیتا ہے، تے پھر میری رضا تے راضی ہو گیا اپنے مالک نو خوش کرنے واسطے او بس انا للہ پڑھی جاندہ ہے۔ تسی انج کرو ابنو لعبدی بیتن فی الجنہ، انج کرو او دا محلی جنت وچ بنا دیو، او دا محل جنت وچ بنا دیو۔ اللہ رسم دنیا ایوے کوٹھیاں بن جاندیاں نے، بنگلے تیار ہو جاندے نے، اے جناب تے نیم پلیٹ لگا دیتی جاندی ہے، اے میاں ہاؤس ہے، اے جٹ ہاؤس ہے، اے پٹ ہاؤس ہے، اے ارائی ہاؤس ہے، اے جناب فلاں ہاؤس ہے۔ اللہ گھراں دے نام لکھے جاندے نے، اس محل دی نیم پلیٹ کیے فرمایا وَسَمُّوهُ بَيْتَ الْحَمْدِ، انج کرو اے دے محل دا نامی بیت الحمد رکھ دیو، سبحان اللہ، اے دے محل دا نامی بیت الحمد رکھ دیو۔ پتہ لگا صبر دے بدلے ہے جنت، بولو صبر دے بدلے ہے صبر دے بدلے سونیوں ہے جنت۔ اور آؤ ذرا غور فرمانا اللہ دے
بڑے پیارے تھے بڑے برگزیدہ نبی نے سیدنا حضرت یعقوب علیہ السلام آپ دا صبر تے ضرب المثل اج تک انہاں دے صبر دے تذکرے تے چرچے کائنات دے اندر ہو رہے ہیں اور قیامت دیاں دیواراں تک رب دا قرآن پڑھیا جائے گا تے انہاں دے صبر دے چرچے تے تذکرے قیامت تک ہوندے رہے بڑے رب دے برگزیدہ نبی نے جدائی دا غم تے صدمہ جناب یعقوب نو سہنا پیا تے پھر حضرت یعقوب علیہ السلام نے صبر دی انتہا کر دیتی ہے اللہ ذرا غور کرے آجے اللہ دا قرآن سماعت فرما لو رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں جب یوسف علیہ السلام ابا جی نو آگے نا تے اپنا ایک خواب دسیا خواب کی ہے اندے نے انی رأیتو احدا عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین ابا جی میں ایک خواب بڑا عجیب کیا کی ابا جی 11 ستارے نے ایک چند تے ایک سورج یہ سارے مینوں سجدہ پہ کر دینے تے ابا جی نبی سن خواب دی تعبیر سمجھ گیا کہ بیٹے نو مخاطب کر کے فرمان دینے لا تقصص رویا کا لا تقصص رویا کا علی اخواتگار فیقیدو لکا قیدا ان الشیطان للانسان عدو مبین پترائی خواب براوانو نہ دسیں اے خواب اپنے ویرانو نہ دسیں اور ہندہ وہ ہوئیے جو میرے رب نو منظور جناب یوسف بچپن سی عمر چھوٹی سی اے خواب اپنے براوانو دس بیٹھے اے براوی دے آخر نبی دے بیٹھے ہی نے نا براوی خواب دی تعبیر سمجھ گیا انہاں کہا اچھا ساڑھے کو سجدہ کران دیا نہ تیرا علاج نہیں بڑا سا کر لینا اللہ حضور جلال دی مرضی آبادی کو لائے آبادی اے آرویلے یوسف نو کچھڑے چاڑی رکھ دے ہو کو باہر کڑیا کرو کو پھریا ٹوریا کرے وہ باہر دی ہوا لگے جناب یعقوب علیہ السلام فرمان دینے مینوں ڈر لگ دائے تسی دے شیران کے جوانو آپ کتے شکار پیچھے ٹور جاؤ تے یوسف کلائی کتے پیچھے رہ جائے تے یوسف نو کو بگے آڑی نہ لے جائے کوئی درندہ ہی نقصان نہ پہنچائے ابا جی اسی شیران کے جوانا ساڑھے ہوں دے ہم یوسف نو کو شہ ہاتھ لائے ساڑھے تے مر جاتا مقام ہویا ابا جی کلو دے صحیح باپ نو منائی لیا تے یوسف علیہ السلام نو نال لیا ابا جی نے بھروسہ کر لیا اپنے بیٹیاں دے اعتماد کر لیا اور ہمیشہ اللہ ماشاءاللہ ورنہ جتھے جنہ بہتا اعتماد کرو انہا زیادہ نقصان دا اندیشہ ہوتا ہے کیونکہ انہیں تے تیرے اعتماد کر لیا سیاہ سفید دا مالک کا انہوں سمجھ لیا یہ تے تیرا ضمیر ہے نا تو دینا کی شروع کرنا ہے پر آوانے آبادی کو لے لے آبادی کر لو آبادی نے کر دیتا پترانا لو ود کے کچھ شہ پیاری ہو سکتی لے کے چلے گئے آبادی دے سامنے ایک چک دا ہے دوجہ چک دا ہے تیجہ چک دا ہے چوتھا چک دا ہے ابا جی دیاں نظران تو اوجل ہوئے تے براہمہ نے ماریا کٹیا تے بلاخر کھوے جو سٹن لگے پر آپ کھوے جو دعا کرو اللہ حسد دی لعنت تے بیماری تو بچا کے رکھے حسد کاروے چاہ جائے تے کردہ بیڑا گھرن حسد براہمہ میں چاہ جائے تے کردہ ستیہ ناس تے تبائی حسد جماعتہ تے
تنظیمہ میں آ جائے جماعتہ دے تنظیمہ دا بیڑا غرق ہو جاندہ ہے. اور نبی علیہ السلام نے فرمایا، آپ فرماتے نے حسد ایڈی بری بلا اور لعنت ہے، بہت سارا لکڑیاں دا ٹھیر لگا ہوئے اور سکیاں ہون تے تیلی لا دیو ویندیاں منٹا سکنٹا لکڑا جل کے راکھ ہو جان گیا، سو بن جان گیا. نبی علیہ السلام فرماتے نے انجی نیکیاں دا ٹھیر لگا ہوئے، حسد آ گیا تے سمجھو نیکیاں دا ستیہ ناس ہو گیا، تباہی ہو گئی ہے. اللہ سانو حسد دی بیماری تو بچا کے رکھا. پر آپ خوج سٹھن لگے، خون اینو آندے نے خون سفید ہو گیا نے، پر آپ خوج سٹھن لگے تے عرش والے نے فرمایا یوسف گھبرانا نہیں، پریشان نہیں ہونا، اے جنہ ڈونگا سٹن گے میں انہاں اچھا بٹھا دے من. اے جنہ ڈونگا سٹن گے میں انہاں اچھا بٹھا دے منگا. اور پھر میرے مالک نے اپنی رحمتہ دا نزول فرمایا. پھر جناب یوسف علیہ السلام پر آنکھوں وچ سٹن ڈینے تے مرضیاں تے رب دیاں چل دیاں نے، پر آنکھوں وچ سٹ دیتا تے قرآن آندہ وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ. پرآنو کھوج سٹے ہیں تے کچھ وقت دے بعد ایک کافلے والے آئے نے تے کافلے والے کھوجوں جناب یوسف علیہ السلام نو نکالے ہیں تے جناب یوسف علیہ السلام دے پرامانو خبر ملے، دوڑے دوڑے آئے آگے کہن لگے ہو یہ تے ساڑھا غلام ہے، یہ تے ساڑھا نوکر ہے، تسی کے میلے جا سکتے ہو. اور نہ کیا چلو ویچ دے ہو، ہے بڑا خوبصورت ہے بڑا پیارا ہے، پراواں نے چند ٹکیاں دی خاطر پرانو ہی ویچ چھڑے آئے. اللہ اللہ جناب یوسف علیہ السلام فکر نے قافلے والیاں نے چند ٹکیاں دے عوض جناب یوسف نو خرید لیا. ان لے کے تے چلن لگے نا پراواں نے اپنا رخ کنان نو کر لیا. اور کنان وال ٹورے تے قافلے والے مصر وال ٹور گئے تے جناب یوسف علیہ السلام اس قافلے دے سردار نو مخاطب نے کہنے لگے وہ سالار قافلہ میں کا عرض کرنا چاہنا ہوا منو آخری دفعہ اپنے ویرانال اپنے او جنہ منو ویچیا فروخت کنندگان جڑے نے میں ایک باری اونا نال ملنا چاہنا ہوا. یہ تے پتہ ہی نہیں انہوں ویچر والے ایدے اپنے برانے. اللہ اللہ مولانا عبدالستار نے اپنا تخیل بیان کیتا ہے. آندھے نے جناب یوسف علیہ السلام اجازت لے کے اپنے ویران دی طرف دوڑ لگا دیتی تے ویران نے بھونگے ویکھیا تے آندھے نے او یوسف اساں تے تینوں ویچ چھڑیا. یوسف ہون خیر نہ لایا تے جناب یوسف علیہ السلام فرماندے نے میں آزادی لین واسطے نہیں آیا، میں کوئی عرض کرن واسطے نہیں آیا، زندگی دیاں ساواں دا پتہ کوئی نہیں. آج میریاں تیریاں جدائیاں ہون لگیاں نے، آج ساڑیاں تو ہڈیاں آپس دے اندر جدائیاں ہون لگیاں نے. پتہ نہیں رب نو کی منظور ہے کتے میری زندگی گزرنی ہے. تے میں چاہیا میں ایک باری اپنے ویران دے سینے لگے اپنے دل دی پیاس بجھا لواں. اپنے ویران نو گلے مل دینے بیان دے نال فرما رہے لے او یار حوالے رب دے. اللہ اللہ لے او یار حوالے رب دے
جناب یوسف علیہ السلام اپنے ویراں نال محبت دا اظہار کر دینے پہ، اپنے ویراں نال پیار دا اظہار کر دینے پہ، لے او یار حوالے رب دے مل لو جان دی واری، لے او یار حوالے رب دے مل لو جان دی واری، اس ملنے نو میں یاد کرے ساں، اس ملنے نو میں یاد کرے ساں، تے رواں گا عمراں ساری، تسی خوشیاں عیشاں اندر تے زندگی آپ گزارو، میری تے زندگی دا پتہ نہیں پر عرش والے نو منظور اے سی، اللہ فرماندے نے اے میرے یوسف پریشان نہیں ہونا، گھبرانا نہیں، دل نہیں چھوٹا کرنا، آج جڑے کھوچ سٹن نے ایک ویلا آئے گا میں انہوں فقیر بنا کے تیرے سامنے کھڑا نہ کیتا تے مینوں رب کس کہنا ہے، میرے مالک دیاں مرضیاں نے پرانو ویچیا، پرا چلا گیا، ایک طرف باجی تا خبراں پہنچی آنے، ابا جی پریشان نے، تے یوسف دی جدائی اندر رو رو کے دن گزار دینے پہ، اللہ نے کھوچو کٹیا، کھوچو نکلے تے مصر دیاں منڈیاں جو فک دینے پہ، مصر دیاں منڈیاں جو نکلے، عزیز مصر دے گھر چلے جان دینے، عزیز مصر دے گھروں نکلے، جیلے چلے گئے، جیلوں نکلے تے سدھا مصر دے تخت چلے جان دینے، اور تخت عطا کرنے والا کون ہے؟ میرا اللہ تخت بیٹھے، اور جیڑے سٹن والے سن ہن آ رہے تھے، قرآن کہہ رہا اللہ ذوالجلال فرماندے نے آکے نا تے جناب یوسف علیہ السلام دے سامنے کھڑے نے تے آندے نے یا ایوہ العزیزو مسنا و اہلنا الزرو و جئنا ببزات مسجات فأوف لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين، اور مصر دے بادشاہ اسی بڑا لمبا پیڑا کر کے آئے ہیں، پیسے تھوڑے نے، ظاہر تھوڑے پیسیاں دے دانے بھی تھوڑے ہی ملنے نے، ساڑھے تے رحم کرو اینا پیسیاں دے بھی دانے دیو، تے نال ساڑھے تے کو صدقہ بھی کر دے، یعنی ہور دانے دے دے، تے جناب یوسف علیہ السلام فرمان دے نے اچھا ایک گل دے منو دسو برا ہور بھی کوئی ہے جی ساڑھا ایک ویر بنیامین ہے، فرمایا اگلے پھر انہوں لے کے آیا جے، لے کے آؤ کے تے دانے مل گے ورنہ شاہ کوئی نہیں جے لبنی واپس کرے، تے ابا جی نو جا کے آندے نے ابا جی او مصر دا بادشاہ تے کوئی بڑا ہی چنگا ہے، بڑا ہی عظیم انسان ہے، انہیں پیسے بھی واپس کر دیتے نے، دانیاں دے بورے بھی بھر دیتے نے، تے آندہ سی اگلے پیرے بنیامین نو لے کے آیا دے، تے جناب یعقوب علیہ السلام فرمان دے نے میں تے یوسف دے غم وچ اجے رو رہا ہاں، اجے تے میرے یوسف دے زخم نہیں ٹھیک ہوئے، اجے تے میریاں اکھاں رو رو کے یوسف دی جدائی سفید ہو رہی نے، تے میں بنیامین نو کیویں تواڈے نال گل چھڑا، راجو والے او ساتھیو اے تے پتہ دے اللہ نے ماپیاں دے دل بڑے نرم بنائے نے، اولاداں دے دکھ تے
صدمے ماپیاں کولوں ویکھے نہیں جاندے بالآخر بنیامین نو بھی گھلیا بنیامین نو لے کے مصر گیا میں تفصیل چ نہیں جانا چاہتا بنیامین نو لے کے مصر گیا تے چوری دے کیس حالاں چوری ہے نہیں سی چوری دے کیس اندر جناب یوسف علیہ السلام نے بنیامین نو گرفتار کر لیا تے ہن پر آگی آندے نے اوئے عزیز مصر اینو چھاڑ دے اے دی تھاں ساڈے جو کسے نو رکھ لے ساڈے ابا جی تے اگے ہی بڑے پریشان نے یوسف علیہ السلام فرماندے نے اے کیویں ہو سکدا کرے کوئی تے بھرے کوئی یہ تے ہو ہی نہیں سکتا جنہیں جرم کیتا گرفتاری بھی بودی ہوئے گی جناب یوسف نے بنیامین نو رکھ لیا تے جا قرآن کی گا لیا آدھے نے ارجعو الى ابیکم فقولوا یا ابانا ان ابنک سرق وما شہدنا الا بما علمنا وما كنا للغیب حافظین آندے نے ابا جی نو جا کے دسو تو آٹے بیٹے بنیامین نے چوری کر لئیے وہ چوری دے کے جو بڑے آگے ہیں ابا جی نو اطلاع ملیا ابا جی رو رو کے اکھاں دی بنائی تے اگے ہی کمزور کر بیٹھے نے نالے رو پہ تے نالے فرما دے رہے ہو پترو میں اپنے بنیامین دیاں تربیتاں انج دیاں تے نہیں کیتیاں میرا بیٹا چوریاں کرنے والا نہیں میرا بیٹا چوریاں کرنے والا نہیں میں یہ نہیں تربیت کی تھی اور ایک دکھی باپ غم زدہ باپ جناب یعقوب علیہ السلام اللہ دی قسم صبر دی انتہا فرما رہے واہ ویلا نہیں رولا نہیں چیرا نہیں پٹیا گریبان نہیں چاک کی دار بلکہ اپنے مالک نالی تاروں جوڑیاں نے فرما دینے فَصَبْرٌ جَمِيلٌ کوئی مالک دی شکری نہیں اللہ دی رضا تے راضی نے جناب یعقوب علیہ السلام فرماندے نے میں انج دیاں تربیتاں تے اپنے لخت جگر دیاں نہیں کیتیاں تے ہن آخر انسان ہے نا جناب یعقوب نے ایک چٹھی ایک خط لکھیا مصر دے بادشاہ دی طرف مولانا عبدالستار نے بڑا نقشہ کھینچیا فرماندے نے سب تو پہلا اپنا تعارف کروایا میں فرزند اسحاق نبی دا میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا او جد مبارک میری بسم اللہ کلم اٹھاواں پڑھ بسم اللہ کلم اٹھاواں میں لکھا سلام تسانو اے شاہ ملک مصر دے والی تیرا نام نہیں یاد اسانو ایک گل میری دھیان نہ سنی میرے خط نو رتی دی ٹوکری چ نہ سٹی اے کسے عام بندے دا خط نہیں ایک دکھی باپ دے دل دیاں گلاں نے ایک دکھی باپ دے دل دی ترجمانی میرے خط نو رتی دی ٹوکری دی نظر نہ کرے میں ایک دکھیارا باپ تے عرض کرن لگا جے مینوں تیرے نام دا پتہ ہوندا میں تینوں اچھے القاب نہ نام لے کے پکار دا پر اس دکھی باپ نو کی پتہ میں جنوں خط لکھن دیا یہ تے میرا اپنا لخت جگر یوسف ہے میں آپے نو لوریاں دیتیا نے میں آپے دے نام رکھے نے میں آپ انگلی
نہ لا کے ٹرن دے وال سکھائے نے تے جناب یعقوب خط لکھ رہے نے اور مصر دے بادشاہ وا پہلا یوسف دل بر سونا پہلا یوسف دل بر سونا میری اکھاں دی روشنائی کھیڈن گیا نہیں مڑ کے آیا کھیڈن گیا نہیں مڑ کے آیا مینوں اس دی خبر نہ کائی تے جنگلاں وچ بگیاڑاں کھادا او جنگلاں وچ بگیاڑاں کھادا میرا یوسف دل بر جانی تے لو پچھیا ایک کرتا اس دا بس میرے کول نشانی جناب بیٹیاں فرماندے نے پترو میرا پیارا بنیامین چوریاں کرنے والا نہیں ان قرآن سنو ذرا قرآن اللہ ذوالجلال فرماندے نے کالا بل سولت لکم انفسکم امرن فصبر جمیل عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم پترو گل سن لو مینوں اج بھی یقین ہے ایک ویلا آئے گا اللہ مینوں یوسف بھی ملائے گا تے بنیامین بھی مینوں ملائے گا ایڈا رب دے بھروسہ ایڈا رب دے یقین رو رو کے یوسف دی جدائی اندر اکھاں دی بنائی خراب ہو گئی لیکن روئے نے لوکاں دے سامنے نہیں پترا نال گلا کر کے نا تے ہن جناب یعقوب علیہ السلام نے اپنا چہرہ پھیرے ہے تے قرآن اندر فرمایا وَتَوَلَّ عَنْهُمْ وَتَوَلَّ عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَا عَلَى يُوسُفَ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ بیٹیاں والوں رخ پھیریا وَتَوَلَّا عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَا عَلَى يُوسُفَ فرماندے نے آئے یوسف پتر تیریاں جدائیاں نے تیرے ابو ہم صدا کر دیتا ہے یا أسفا عَلَى يُوسُف یوسف تیریاں جدائیاں نے میری اکھاں دی بنائی تک چھین لئیے یا أسفا عَلَى يُوسُف اے میرے پیارے یوسف پتر تیری جدائی نے تیرے ابو نو غمزدہ کر دیتا ہے اکھاں سفید ہو گئی آنے پر میرے بھائی میرے برادر پتر ہونا دینے پتہ قرآن نے کیا بیٹے آندے نے تَاللَّهِ تَفْتَوْ تَذْكُرُ يُوسُفَ حَتَّى تَكُونَ حَرَزًا أَوْ تَكُونَ مِنَ الْحَالِكِينَ ابا دی رو رو کے ایج لگ دے جویں تسا اپنی جانی ختم کر لینی ہے یوسف دیا تے کتے ہڈیاں بھی رول گئیاں ہونیاں نے ابا دی اجے یوسف ہی کری جان دے ہو اجے بھی یوسف ہی اپنی زبان تو نام لئی جان دے ہو جناب یعقوب علیہ السلام اپنے بیٹے آنوں فرما رہے ہیں او میرے او بیٹے او گال سن لو تو انو اجے پتا جو نہیں اجے تسی اینا دکھاں تو واقف
یوسف نہیں، تو انہوں کی پتہ جس باپ کو لودا بیٹا جدا ہو جائے او دے دن کیویں گزر دینے، تو انہوں پتہ نہیں جدے تو باپ تو بیٹا جدا ہو جائے اس دکھی باپ دیاں راتاں کیویں گزر دیا نے۔ آندے نے نا دل دریا سمندروں ڈھونگے تے کون دلان دیاں جانے، وچھے بھیڑے وچھے چھیڑے تے وچھے ونج مہانے، جتنیاں تن میرے نو لگیاں، جتنیاں تن پترو کتنیاں تن میرے نو لگیاں تے ایک لگی تاں جانے، تے ننگے پنڈے مینوں سولاں بجیاں روندے نی نین نمانے۔ پترو تانوں پتہ نہیں نا بیٹیاں دی جدائی دا غم کی ہوندا ہے، تانوں پتہ نہیں اس صدمے دی کیفیت کی ہوندی ہے۔ میری گل سنو، انما اشکو بسی و حزنی الی اللہ، میرا رونا تو اٹھے اگے نہیں، میرا آہو ساری کرنا تو اٹھے اگے نہیں، انما اشکو بسی و حزنی الی اللہ، میں تے رونا وا کدے اگے، کدے اگے، انما اشکو بسی و حزنی الی اللہ، من اللہ ما لا تعلمون۔ میرے بھائی یعقوب علیہ السلام دا صبر ضرب المثل ہے، اللہ دی رضا دی خاطر اینا صبر کیتا ہے، اینا حوصلہ کیتا ہے، اینا صبر کیتا ہے، تے پھر رب نے آخرت نو تے جو بدلہ دینا ہے دینا ہی دینا ہے۔ اللہ نے دنیا دے اندر بھی صبر دا پھل جناب یعقوب دی چولی چپا دیتا ہے۔ ایک دن نا بیٹھیاں فرما دے نے او پترو آج دے مینوں کی تو یوسف دیاں خوشبوواں ہوندیاں نے پئیاں، آج دے مینوں یوسف دی خوشبو ہونا آکھیا یوسف دیاں ہڈیاں بھی رول گئیاں نے، تے آجے یوسف ہی کر دے ہو پیا، تے ادھرو جناب یوسف علیہ السلام نے کرتا بھیجے ہے، پتہ لگا ابا جی دی بینائی ختم ہو گئی ہے، فرمایا اے کرتا میرا لے جاؤ، اے نبی دا معجزہ کرتا لے جاؤ، ابا جی دیاں اکھاں تے پا دیو، یوسف دا کرتا پیو دیاں اکھاں دے پیا تے اللہ نے اکھاں دی بینائی واپس لٹا دیتی ہے۔ کسی نے پوچھے حضی جناب چاند میل دے فاصلے تے یوسف کے نام دے کھوج پیاسی تے نہیں سی تو انہوں پتہ لگا، آج مصر جو کردہ یوسف دا ٹوریا تے تو انہوں ایتھے بیٹھیاں خوشبوہاں آن لگ بھئی آنے، حضرت گال کی ہے فرمایا او پچھل والے سجنہ ساڑی نبیاں دی حالت ایوے رب نہ دسے تے اے بھی پتہ نہیں ساڑی جتی تھلے کی ہے تے جے رب دس دے وے تے آسمانہ دیا خبران دس دیندہ ہے، کہ ساریاں گلاں جاندہ کون ہے؟ بڑا ویخلا صبر دا بدلہ ملن لگا، پراوانوں بھی بلا لیا، اماں دی ابا دی بعد آندے نے یوسف علیہ السلام دی والدہ محترمہ شگی والدہ فوت ہو چکے سر، لیکن حضرت یعقوب علیہ السلام دی جڑی زوجہ محترمہ بچیاں دی تے ماں ہی ہے، اماں جی نوں بھی بلایا ابا جی نوں بھی بلایا، پر کدوں جدو رب نے راز سارے کھول دیتے آخری باری آئے نا کہ سامنے کھلوتے نے تے یوسف علیہ السلام فرماندے نے او دانے لین آئے ہو ایک گل تے مینوں دسو
یوسف نال کی کیتا جی اور اے دسو یوسف نال کی کیتا جی ہن ایک دوجے دا منہ ویندے نے اوے اسی دانے لین آئے ہاں اے ساڈے نال ساکاداریاں کڈن لگ پئے ہیں تے نالے کتھے مدت کو 40 سال دا بعد نے 80 گیا بعد نے 40 سال گیا 40 سال دا عرصہ گزر گیا تے اے مصر دا بادشاہ تے یوسف دی پوچھن دے سبحان ایک وچوں ہمت کر کے ذرا اگے بڑھیا تے پتہ کی آندا انک لانت یوسف انک لانت یوسف اور تخت مصر دے بین والے صحیح صحیح دسی کتے تو یوسف دے نہیں کھوچو کٹ کے مصر دے تخت دے بٹھان والے میرے رب نے بھی رحمت دی حد کر چڑھی ہے اِنَّكَ لَأَنْتَ یوسف تو یوسف دے نہیں کتے ہون جناب یوسف فرماندے نے آنا یوسف ہاں ہاں میں یوسف جو کیتا نے نا میرے نال میں یوسف ہاں وَهَذَا أَخِي تے آ میرا چور نہیں اے میرا ماں جمع ویر بنیامین ہے میں یوسف ہاں اے میرا برا بنیامین ہے اللہ نے مہربانی فرمائی تے ملا دیتا امی نو بھی بلایا ابا جی نو بھی بلایا براہمان واقعہ لے کے آؤ آگا اے جو تخت مصر دے بیٹھے نے قرآن نے نقشہ کھچیا وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ نوجوانوں میں خصوصاً تو آنو گزارش کرنا چاہنا رب عزت دے دے کوئی چنگی ملازمت دے دے اچھا دفتر مل جائے اچھی کرسی مل جائے تے ماپیاں دی قدر کریں کہ تے ماپیاں نو پریشان کر کے انہاں دا دل نہ تو کھائی میں ایج دے بخت جاننا ماں باپ نے دیہڑیاں کر کے پتر نو پڑھایا پتر نو بڑے دفتر دی ملازمت ملی پیو مدتاں بعد کتے ویکھن آیا جنوں میں محنتاں کر کے بڑھایا میں ویکھا رب نے انہوں عزتاں کنی عطا کیتیاں نے باپ ملن آیا کیمرے جو دفتر جو پھینکے ملازم نو باہر کھلیا کہنے لگا بابے نو جا کے کتے بٹھائے ساڑھے ڈنگرانو پٹھے پان والا ہے عزت مل جاتے ظالمہ کتے ماپیاں دی قدر نہ ختم کر نہیں ذلت دنیا آخرت دا تیرا مقدر بن جائے گی وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ ادھر اماں جی نو بٹھایا ابا جی نو بٹھایا تے پرہا سامنے نے او شریعت میں تعظیمی سجدہ جائز ساڑھی شریعت میں تعظیمی بھی تے عبادت دا سجدہ بھی کسے نو جائز صرف رب العالمین دا حق ہے او شریعت تعظیمی سجدہ جائز پر آسارے چکے نے تے قرآن اندہ وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ وَخَرُّوا لَهُ سُجَّدًا وَقَالَ يَا أَبَتِ هَذَا تَأْوِيلُ رُؤْيَايَ مِن قَبْلُ قَدْ جَعَلَهَا رَبِّي حَقًّا پر آ چکے نے ابا دی تخت نے تے جناب یوسف باپ دے کندھے تے ہاتھ رکھ کے فرماندے نے ابا جی او جڑا 40 سال پہلا مینوں خواب آیا سی ہاذا تعویل رؤیا من قبل ابا جی 40 سال بعد ویکھو میرے رب نے میرا خواب سچا کر دیتا ہے
اے دے اندر جتھے جناب یوسف علیہ السلام دی عزت عظمت وقار شان اوتھے جناب یعقوب علیہ السلام دا صبر رب نے صبر دا ایسا مل پایا قیامت نو تے جنت ہے ہی ہے وے نبیاں دے تے اعلیٰ مرتبے ہے ہی ہے نے اللہ نے 40 سالاں بعد دکھی پیو دا کلیجہ ٹھنڈا کر کے یوسف تے بنیامین بھی ملا دیتے ہیں اس واسطے رحمان دا وعدہ ہے استعینوا بالصبر والصلاة اللہ کو مدد منگو صبر نال تے نماز نال ہوئے گا کی فرمایا ان اللہ مع الصابرین تو مالک دی رضا دی خاطر صبر کر صابر رہ شاکر رہ جنہیں انج دے عظیم لوگ ہوندے نے اللہ ذوالجلال انہاں دا آپ معاون تے آپ مددگار بن جاندے نے اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو دنیا آخرت دیاں بلائیاں کامیابیاں نصیب فرمائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرنے کی توفیق نصیب فرمائے